محمد طارق صاحب والے شلائی کو بھی سب سے بڑا نظر کر دے محبت کرے فرما دیر نعرہ رسالت نعرہ حیدری محترم جناب بھائی محمد طارق صلیک یا رسول اللہ وصلیک یا حبیب اللہ کہ درد جنت سارے سوالی کہ درد جنت سارے سوالی اے آقا نال ڈبیا سورج دین سورب دی کہندا سجا کے اثر تے ادب نال ڈبیا سورج نبی نو سورب دی کہندا سجا کے اثر تے میں ڈب کے کتوی نیا ستے میں ڈب قدیمی نیان دا سرتے اے آقا جے تیرا اشارہ نہ ہوندا کنے رت جاندے سارے سوالی دات گدا گداواں نو چھوڑ سب بادشاہی تیرے در دے ملتے گدا تے گدانی گداواں چھوڑو سب بادشاہی تے درد منگتے تجھے نہ ونڈے خیرات آقا تجھے نہ ونڈے خیرات آقا کسے دا وی استفانے اے میرے مولا رہا کر دے سارے اکلے تے کوجے کیا مصطفانے اے میرے مولا رہا کر دے سارے اکلے کملے کیا رب نہ دیندہ کدی میرے ہیاں یہ سب نالوں میں پیارا نہ ہوندا خدا خود سخا ہے اپنے نبی دا یہ نام نے حاکم دیاتن دسا خدا خود سناخا ہے اپنے نبی دا یہ نام نے حاکم دیاتن دسا یہ رب مصطفیٰ دا سناخا مصطفیٰ دا سنا خان ہوندا کوئی ایک قرآن دا ستارہ نہ ہوندا کہ درد جاندے سارے سالی ملاج حمد نابائی طارق ندیم صاحب بڑی خوبصورت اللہ